personal dream. کیا حال ہے بھراؤ ٹھیک ہو گئے Everything you know is in your mind. السلام علیکم سونا سی کمال مہربانی سی راول اسٹوڈیو Are you all my personal dream? تھوڑی سیٹنگ مصروف ہیں سی ہنے بھراویں دی خدمت وچ انشاءاللہ حاضر تھیندے ہیں نال ہیں تواڈے پہلا تجربہ ہے نا سی کوشش چاہیں بھئی ایک دفعہ نظام سارا ٹھیک تھی ونے Are you all my personal dream? چس چوے سو انشاءاللہ بھراویں کو Everything you know is in your mind. میں کو لگتا ہے بھی کچھ نظام بہتر تھی گئے جی ہاں راول اسٹوڈیو سارے نال ہیں سی بھرا بہت شکریہ تہاڈا سارے نال رہن کیتے ہیں آدن حیات دا دعا ہے تساں سناؤ اس ٹائم لائیو خیر ہے جناب یہ سکرین پر کیا ہو رہا ہے راول اسٹوڈیو بھرا بس ویلے بیٹھے اسے اساں کہ بھئی بھرا میں نال تھوڑی بیٹھ گپ لا گنوں تے تھوڑا اساں بھی سے گنوں غریب بندے ہیں سا کو پتہ نہیں لگتا بھئی کیویں لائیو سٹریم کریں دیے اج اساں کہ چلو کوشش کر دیکھو اساں بھی
جی ہاں شاکر صاحب دا ڈوڑا سی تساں بھراویں دی خدمت وچ پیش کرنے پے ہیں شاکر صاحب فرمیندن کہ تو محنت کر تے محنت دا صلا جانے خدا جانے تو محنت کر تے محنت دا صلا جانے خدا جانے تو دیوا بال کے رکھ چا ہوا جانے خدا جانے اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں ویندی دعا شاکر تو منگی رکھ دعا جانے خدا جانے Everything you know is in your mind. ایویں سیں محنت دا اللہ پاک صلہ ضائع نہیں کریندا بس شرط ہے کہ محنت بندہ دل نال کرے توقیر ملک صاحب سارے نالن بھرا بہت شکریہ زندگی اچ پہلی دفعہ بھرا میں لائیو سٹریم کرنا پیا میں کو آپ کو یقین نہیں پیا آندا دیکھ سوں اگر تساں بھرا ریسپانس دے سو تساں بھرا محبت دے سو تے انشاءاللہ تعالی ضرور تاریاں خدمتاں کرے سوں تو کو شعر و شاعری بھی سنے سوں بٹ گپ بھی لے سوں Are you all my personal ingredients? سیالہ شروع تھی نہ پہ مارکا اپنے وسیع بچ کاوش صاحب جناب جناب بس ماما کیا کروں نکمے پیسے میں کہ چلو بٹ کپ لا گنوں شاکر صاحب دی ایک غزل سی کہ لوگ تاں ٹھر ٹھر پالے تھی گئے نا ساڈے کان ہنالے تھی گئے نا لوگ تاں ٹھر ٹھر پالے تھی گئے نا ساڈے کان ہنالے تھی گئے نا اکوں ونڈ وچ خوشیاں آ گئے نا میرے درد حوالے تھی گئے نا پیریں ٹردا دیکھ سجن کو پیریں ٹردا دیکھ سجن کو ساڈے ہاتھیں چھالے تھی گن تائیں بن ڈس دن سنج سفیلاں جالیاں دے وچ جالے تھی گن میری الفت اوندی نفرت ڈوہیں تھوک ابالے تھی گن خنجراں کولوں منگدے مرہم دل دے شوق نرالے تھی گن اچھا شاکر اللہ بیلی ساڈے اگاں بھالے تھی گن اچھا شاکر اللہ بیلی ساڈے اگاں بھالے تھی گن جناب ساری سٹریم کو تساں جتنا لائک کرے سو جتنا شیئر کرے سو اتنا دوستیں کو پتہ لگ سی دوست انشاءاللہ تعالی ان سٹریم میں شامل تھی سن کوشش کرے سوں بھئی اپنی سٹریم میں تساں بھراویں یا فرمائشاں پوریاں کر سکوں Are you all my personal ingredients? یار مزدور بندے ہیں ڈیہں دا ریڑھی لاونی پوندی ہے بت پڑھنا بھی پوندے راول اسٹوڈیو بھرا اج پہلا ڈیوں ہارے
بیٹھے بیٹھے خیال آ کے بھئی یار چیک کروں بھئی کیویں تھیندی ہے سٹریم انشاءاللہ تعالیٰ تساں کمنٹ کرو چا سب کو دساؤ چا بھئی کیا ٹائم بہتر رہے ویسی کیوں جو عشاء دی نماز دے بعد اساں اویلیبل تھی سکدے ہیں اندے کولوں پہلے تے بہت مشکل ہے بھرا دے ہون تے سوم گیا ہر کوئی ادا جا کو دل جا سٹاں لگا وجاون نا وہ اتنا جلدی نہیں سوندے میرے علی کار نا بیا کاوش کیا حال ہے تیرا ٹھیک ہے تل وطن وسیب حاکم سے دوست احباب طبیعت صحت وہ بھی ٹھیک ہے نیت ہے تو میرے کو پتہ ہے نہیں میں پوچھدا اللہ پاک خیر کرے انشاءاللہ تعالی Are you all my personal dreams? شاکر صاحب دا ڈوڑا سن سو فرمیندن کی تو صحیح مانیاں وچ پیار سجن ول کامل ہئی ایمان سمجھ کہ تو صحیح مانیاں وچ پیار سجن ول کامل ہئی ایمان سمجھ ایہو سچا پیار زبور سمجھ تورات انجیل قرآن سمجھ جڑا بندہ پیار دا منکر ہے اکو کافر تے بےمان سمجھ جڑا شاکر پیار دا حامی ہے اکو پکا مسلمان سمجھ جڑا شاکر پیار دا حامی ہے اکو پکا مسلمان سمجھ ایویں سے بالکل پیار دے بغیر تے یہ دنیا ہی بیکار ہے اصل وچ اللہ دے محبوب حضرت محمد صلی اللہ علیہ وسلم سارے نبی جڑے نا سی انہیں دے صدقے دنیا قائم کیتی گئی ہے محبت دے بدلے چ دنیا قائم کیتی گئی ہے تے محبت دے بغیر سے کہیں چیز دا کوئی وجود کہیں Are you all my personal dreams? راول اسٹوڈیو فرمیندن سے اساں بھی تواڈے علی کار ہیں پیچھے بھرا بس وات ڈٹھے تا ہوں تے رلیے پئے سی طارق صاحب دی کوئی غزل سہیں طارق صاحب دی غزل کیوں تاکو ڈوڑا سنے نے اسی اللہ دے حکم نال تساں صبر تک کرو تہاڈا ہانٹ رہنے اسی اچھا بات غزل سنو چا طارق صاحب دی کیا یاد کرے سو تو سامنے سی طارق صاحب دی غزل ہے سہیں کہ ول ڈھول اویل تو میل نہیں تھے اج میل سہا کے رقص کروں ول ڈھول اویل تو میل نہیں تھے اج میل سہا کے رقص کروں این ڈھاندی ہنج کو چم چم کے ہنج نال بلہا کے رقص کروں بس لڑدیں تڑ مل گئے تڑ نال جھمر دا پڑ مل گئے بس لڑدیں تڑ مل گئے تڑ نال جھمر دا پڑ مل گئے ایک بیدے پیریں پیلاں پا کئی رمضان لا کے رقص کروں اج اپنے کول بلہا میں کو سر ونجلی دے سنوا میں کو این پھوک دی کوک دا راز ڈسا رل انگل ولا کے رقص کروں این سال سنبھالی عید ولا اج مہندی نال مساگر لا والے نکڑے ٹکڑے لا اکھ سرما پا کے رقص کروں سکھ دی کو نچواں میں ول کنگن تے کنگن وجاواں میں این رقص دا ہووے عکس ہی کو رل گاون گا کے رقص کروں گو تارک خواب وچ مل پئے ہیں بس روندیں کھل پئے ہیں کھل نال نصیب دے آ گئیے اج عید منا کے رقص کروں گو تارک خواب وچ مل پئے ہیں بس روندیں کھل پئے ہیں کھل نال نصیب دے آ گئیے اج عید منا کے رقص کروں کاوش صاحب ہون خوشی وے سہیں طارق صاحب دی ایک غزل تارے متھے چ ماری سے سہیں ہن اندر وڑی ہے تارے دماغ وچ نہیں وڑی ہے پیچھے ہن سی اساں ذمہ دار کوئن سے جیڑے بھرا سونا سہیں
चैट को दे पैन महिरबानी करो सा एक छोटा जियां इवें निक्का जियां कमेंट कर छोड़े सो ताकि साको तसल्ली थी वे भी तुसां भी साडे नाल ही वे। परदेसी भिरा कोई साडे नाल ऐसे ही उन्हें दे नाम है परदेस को देश बनाई चा चन हे देश उदास वला वला। परदेस को देश बनाई चा चन हे देश उदास वला वला तेरे पैर चुमन को दगलों दिन कुछ कर एहसास वला वला। मेरे जख्म तरस दिन लूण किते मेरा दर्द शनास वला वला। मेरी अरशद मौत किनू पहले पुजवा वन आस वला वाला। मेरी अरशद मौत किनू पहले पुजवा वन आस वला वाला। साडे वसेब दे मायानाज शायर सी अमानुल अरशद साहब रहीम यार खान तो सही बहु चंगा लिख दिन सी दिल खुश थी वेंदे। अब्दुल मुहम्मद साहब बिन सिंह डेरा इस्माइल खान तू अदा डेरा इस्माइल खान दे उत्ते कोई शायर सुना सी माजरत दे नाल मैं शायर निमी मैं ते वसेब दी जड़ी शायरी है तारी खिदमत विच पेश करना। Are you all my personal dreams? अच्छा अपना व्हाट्सएप नंबर बिरा मेरे तुसां वीडियोस दा चैनल दे उत्ते जेने वीडियोस न देखी नो इंशाल्लाह ताको विच मिल वेसी। बिरा दे पंसी तारक साहब दा दोड़ा दरिया है तां सुनाओ बिरा गुलेंदे हैं तुहाडे वास्ते इंशाल्लाह ताला कोशिश करेंदे भी मिल वने। अच्छा सही भोला बिरादर हेलो जी मैं जतोई तो हाँ वाह वे भिरा जतोई अला जतोई दे वडे सजाने ने यार मेरे बहु चंगा इलाका है बहु मोहब्बत करने वाले लोग रहने सही। आवाज दी दुनिया बस सही है आवाज दी दुनिया ते कायम रखी बैठे हैं कमाल मेहरबानी तुहां तशरीफ गिना है वे सही क्या हाल है नादन सही सोना सही हाल अल्हम्दुलिल्लाह शुक्र अल्लाह ताला दा बिल्कुल बेहतरीन बस तुसां भिरा वञा दुआई चाहिए। अच्छा भोला बिरादर सी आदन सी मैं शिराज हाँ शिराज भिरा कमाल मेहरबानी सही तुहां सारे चैनल ते तशरीफ गिन के आए वे। बिल्कुल सही तुसां सही फरमाया रदीफ है कि फिलहाल साडे कोलो अवेलेबल कोई नहीं लेकिन गुलेंदे हैं असां लेकिन असां नोट कर गिदे अगर मतलब जल्दी ना मिल पिया तो सोना सही पूरा अगर मिसरा दस रहे तो सारे वास्ते आसानी थी वैसी लाइब्रेरी चो असां गोल गिनसूं थोड़ी बहुत सेटिंग अर्जन करनी है सोना सही अर्ज है कि सिस्टम ही अज सैट किते से ते अज ही तजर्बा करने पे लाइव स्ट्रीम दा। चलो ताको तारक साहब दा सी एक बिया दोड़ा सुनने चा जेड़ा बहुत जल्दी अवेलेबल है सी साडे कोल ना कण Everything you know is in your mind.
کہ رو روون این عبادت ہے پر بے آواز رونی کر. رو روون این عبادت ہے پر بے آواز رونی کر. کچھ عید نماز تو پہلے رو کچھ بعد نماز رونی کر. اے آہیں دھاہیں دکھ ڈسکیاں بھن سارے ساز رونی کر. یہ تارک راز دیاں گالیاں ہن رکھ دل وچ راز رونی کر. یہ تارک راز دیاں گالیاں ہن رکھ دل وچ راز رونی کر. جڑے جڑے بھرا سارے نال ہیں سہیں کمال مہربانی تساں تشریف گن کے آئے ہوئے سونا سہیں. بھرا میں تہاڈا جڑی فرمائش ہے یہ میں نوٹ کر گھی دیے سونا سہیں. بس اج ساکو معذرت دے سو کچھ بھراویں جا جڑن اج اساں فرمائشاں تھوڑا ڈیلے نال پوریاں کرے سو کیوں جو سارا سسٹم پوری طرح تے تیار کہ نہیں اساں اپنی لائبریری کو ایکسیس نہیں سے کر پائے سکدے تے انشاءاللہ تعالی جناب ضرور سویرے تاکوں جڑا نا پہلے بھرا انشاءاللہ تعالی انشاءاللہ کوشش کرے سو کہ 10 بجے اساں لائیو سٹریم شروع کروں رات دا تے تہاڈی پہلی فرمائش سونا سی یہ ڈوڑا تہاڈی خدمت وچ پیش کرے سو. ایسا نوٹ کر کے دے سی. کسی جندانی کو آپ جانتے ہو ادا. فرقان ملک صاحب بادن سی شاکر شجا بادی دی شہری سونا سی ڈھیر ڈوڑے سنے دے بیٹھے ہیں شاکر صاحب دے بے بھی سنے دے ہیں تہاڈی خدمت بیٹھے کت واسطے ہیں یار اساں تساں بھراویں واسطے بیٹھے ہیں تساں بھراویں دا دل خوش کرن واسطے بیٹھے ہیں سی. چاہتے ہیں کہ جڑے بھرا ہیں جے ویلے محنت مزدوری کر کے نے تھکے پراندن شدے چلو سارے چینل تے آوے سن بٹ گپ تھی ویسی کوئی ایک بے نال بٹ گپ کر گنسن کوئی سارے نال کر گنسن. فرقان ملک بھرا شاکر شجابادی صاحب تو ڈوڑا تھوڑے نامے سہیں کہ تیرا رومن کوڑ دا رومن ہے اجاں رومن جوگا حال نہیں. تیرا رومن کوڑ دا رومن ہے اجاں رومن جوگا حال نہیں. تیرے زور جتی تے کو بار ڈتم ڈٹھا درداں دا گڑدھال نہیں. جے کو جو دیواں ذمہ وار تنی میری قدرت دا بھائی وال نہیں. میرا شکوا ہوش سنبھال تے کر تو شاکر ہیں اقبال نہیں. شاکر شجابادی دے سیں شکوا تے جواب شکوا ہی اے جواب شکوا شاکر شجابادی صاحب نے لکھا ہے تاری خدمت پیش کرتے سے ہیں. تے دوجا ڈوڑا سی تورے نام ہے کہ اعتبار نہ کر انہاں سونیاں تے اج کچھ ہوندن کل کچھ ہوندن. اعتبار نہ کر انہاں سونیاں تے اج کچھ ہوندن کل کچھ ہوندن. منہ زور مزاج دے مالک ان گھڑی کچھ ہوندن پل کچھ ہوندن. انہاں حسن دیاں بھریاں بوتلاں دے گل کچھ ہوندن تل کچھ ہوندن. ہن شاکر مثل کریاں دی پھل کچھ ہوندن پھل کچھ ہوندن. ہن شاکر مثل کریاں دی پھل کچھ ہوندن پھل کچھ ہوندن. جناب بھولا برادر صاحب سے فرمیندن کہ ہے دل چ ایک خوشی تھیندی ہے جڑے ویلے ساڈا کوئی سرائکی بھرا یوٹیوب تے چنگا انٹرٹیننگ کام کرن دے. ادا گال ایویں میں کو بھرا ہے کہ میرے سنگتی ہے کہ یار فلانا کوئی سرائکی تا ڈوڑا ہے میں کو گول ہے نا تے بھرا نیٹ کو پٹ ماریا سے کتاباں دو چار دوستیں کو منگین سے کو پتہ نہیں مٹی لگیاں دوڑ تھیاں کتاباں کھولین سے پرولین سے لیکن وہ خاص چیز آپ کو نہیں ملی جڑے ہوں بھرا فرمائش کیتی ہے. چلے ڈٹھن سے حالات بہت افسوس تھے کہ یار این پاسے کہیں بھرا دی کوئی توجہ کہ نہیں
تے اویں شوقیہ شروع کیتے سے کہ یار ایک چینل بنانے ہیں یوٹیوب دے اوتے چلو جڑے ساڈی سرائکی شاعری ہے ایک پروموٹ کرنے ہیں تاکہ دنیا چ پتہ لگے سارے سرائکی جڑے شاعر حضرات نے اتنی محنت جو کرنے پن پتہ تے لگے نہ سی کہ بھئی اتنی بندے جڑے محنت کرنے پن انہیں کو صحیح پلیٹ فارم نہیں پیا ملتا نا صحیح لوگوں تک وہ شاعری پہنچ نہیں سکتی بھئی این واسطے بھرا کوشش کیتی آسے یہ چینل بنایا سے تو سن بھرا میں ڈھیر ساری محبتاں ملین ہن دیکھو 12:15 بجے دا ٹائم ہے تے 6 بھرا جن بھی سا کو دے دے بیٹھے نا سی محبت ہے سی تاری بس انشاءاللہ کوشش کرے سوں بھئی ان سلسلے کو ودھاؤں لالوانی بلوچ تساں گریٹ ہو بھرا اساں گریٹ نہیں سے تساں گریٹ ہی جڑے تساں سارے چینل تے تشریف گھن کے آئے وے آدھے سر تساں کتھوں دے وے سونا سہی میں ہاں ڈیرہ غازی خان دا بیسیکلی لیکن بہت عرصہ پہلے جڑا میں کوئٹہ آ گیا ہاں میں تے بس اتھا ہی ہوندا کھن ڈھکے پے ہیں تے ساری آواز پیچھے تورے تک پہنچ ہے پورے پاکستان میں کوشش کریں دے ہیں انہیں ملکیں جڑے بھرا ہیں انہیں تک بھی ساری پہنچے چلو تورا بھرا میں تا دل خوش تھی پوے شکیل سپرا صاحب آدن سی نئی سائیں کمال مہربانہ محبت سی تو اجاں ہاتھ اوتے کر کے سلوٹ تھی گیا سی موویز مستی اسلام بھرا وعلیکم السلام بھرا کمال مہربانی جے آدن سائیں خواجہ صاحب دی کوئی کافی ہو ونجے سائیں خواجہ صاحب دی کافی انشاءاللہ تعالیٰ تکوں ضرور سنے سنا سائیں فی الحال تھوڑی ترتیب بڑھنے پہ ہیں انشاءاللہ تعالیٰ سسٹم ان سارے کلو دوترا ہے ایک سسٹم کو صرف تیار کیتے سے تے جاندہ تو پہلے ایسا کام کریں دا ایسے یوٹیوب دا تے باقی دوسرا سسٹم بھی نہ اللہ سے انشاءاللہ تعالیٰ خواجہ صاحب دا کلام تاری خدمت ضرور پیش کرے سن سائیں تے گال ہے ای میں جو ٹائم ڈھیر تھیا ودے ویسے بھی تو کو پتہ ہے اساں تو اویں نکمے ہیں تساں بھرا میں محبتاں جڑے بھرا تساں انجے ویلے تک سارا ساتھ دیتی پے وے اج تے بیٹھے میں اساں شروع چا کیتی سی باقی تیاری کر کے چلے ہو سو انشاءاللہ تعالیٰ دے بات چاس چوے سو بھرا میں کہوں غلام فرید صاحب دا کلام بھرا تساں فرمائش کیتی تاری خدمت پیش کرنے پہ موویز مستی نہ اپنا تساں تے شہر دا نہ کمنٹ کیتا چکرے سو اسا چینل دا نہ گھندے ہیں بیٹھے تے ذرا بچسی تھی نہیں ہونا کھن لیکن چلو این بہانے تورے چینل پروموٹ تھی ہونے غلام فرید صاحب فرمینے سے ہی پتہ یار دی یاری دا انج لگدا جدو یار نو یار دی کھچ ہوئے پتہ یار دی یاری دا انج لگدا جدو یار نو یار دی کھچ ہوئے ادھر میں نکلاں او نکلے ملاقات گلی دے وچ ہوئے لگے تیر جدائی دا سینے وچ زخم 2 ہوون تے درد 1 ہوئے غلام فریدا یاری دا مزہ تد آندا لاشاں 2 ہوون تے قبر 1 ہوئے غلام فریدا یاری دا مزہ تد آندا لاشاں 2 ہوون تے قبر 1 ہوئے اللہ اکبر کمال شاعری سیں دل خوش تھی گئے راول سٹوڈیو سیں بھرا این آگ سے ہن میں یہ گال پڑھ دے میں لائیو چینل تے پتہ نہیں بات لوگ پریشان تھی ویسے میں بھرا کو پتہ نہیں کیا تھی گئے سیں اللہ خیر کر سی انشاءاللہ سونا سی تھوڑیاں تکلیفاں تھوڑیاں دکھ جڑے ہوندے نہ وڈی تکلیف کولو بچے جن اساں بیٹھے نہیں سی تا کو خوش کرن واسطے بھرا ایک آدن سیں تواڈا کوئی واٹس ایپ گروپ ہے بھرا واٹس ایپ گروپ کوئی نہیں یوٹیوب چینل ہے بس ای کوئی مطلب کہ پورے تھے پہ ٹائم دیوان دا بالکل ہوندا کھڑی جو نہیں تھی نا لیکن وقت بھی کوشش کرنے ہیں فرقان ملک صاحب شکریہ سیں اساں تابعدار بھرا پیارا اسلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ پیارا اسلام بھرا کمال مہربانی سیں موویز مستی سیں ماشاءاللہ صدا خوش رہو ماشاءاللہ صدا خوش رہو کمال مہربانی سیں
موویز مستی آدھے نہ صحیح نہ ناراض کر رہے ہو، اللہ پاک آپ کو کامیابی دے۔ آمین صحیح، اللہ پاک تو کو بھی سارے وسے باشے کو، سارے مسلمانے کو، پاکستان دی پاک دھرتی دے ہر ایک نفس کو کامیابی دے وے، ترقی دے وے، خوشی دے وے صحیح، نیک عمل تے نیک زندگی گزارن دی توفیق دے وے۔ بس آجاں کوششاں ای ہیں بھی تساں بھرا خوش تھی ونجو، تھوڑا دل خوش تھی ونے۔ سید پور تو سائیں سہیل صاحب ہیں سی موویز مستی جنہاں چینل ہے بھرا، کمال مہربانی سہیل بھرا، اللہ پاک تا کو خوش رکھے سائیں۔ توری فرمائش تے اساں خواجہ غلام فرید صاحب دا ایک ڈوڑا پیش کر دیتے سائیں۔ باقی کوشش کرو سے انشاءاللہ تعالی آج تے مطلب کہ سمن دا ارادہ ہے، لیکن بس ایک بندے دے ذہن وچ گال آ ویندی کہ یار ذرا ایندی جڑے نا ایک چیز چیک کروں چاہ ذرا ای کو دیکھوں چاہے کیوں ہوندے کیویں ہوندے۔ بس بیٹھے ہیں، کمپیوٹر دا دور ہے بھرا، تو کو پتہ ہے جے ایک انگل مارو تو پتہ نہیں کیا کچھ تھی ویندے۔ اساں وی دو چار انگلی مارین تو تواڈے سامنے ہن حاضر تھے بیٹھے ہیں۔ چار بھرا اجن وی جڑا نا سا کو دے بیٹھن، چار کلو وات چھی تھی گن سیں تاجا محبتاں سیں، بس بہو محبتاں ایک بندہ بھی اگر دیدا بیٹھا ہوئے نا سیں تے میں اندے کولو اجازت گھن کنے انشاءاللہ روانہ تھی سا ایویں نہ سیں۔ صوفی نجیب اللہ ناظر صاحب دے کچھ کلام تاری خدمت وچ پیش کرنے ہیں سیں۔ فرمیندن سیں کہ یہ ساول روز دعا منگداں تیں کول خوشیاں دے ڈھیر ہوئن۔ یہ ساول روز دعا منگداں تیں کول خوشیاں دے ڈھیر ہوئن، ہر شب شب رات ہر یوم جشن تیرے سونے شام سویر ہوئن۔ نہ پیش پوی تو زبر رہیں تیرے نازش دشمن زیر ہوئن۔ یہ خواہش ہے جلے ساہ نکلے میرے لب ہوئن تیرے پیر ہوئن۔ یہ خواہش ہے جلے ساہ نکلے میرے لب ہوئن تیرے پیر ہوئن۔ ہن تساں آپ اندازہ لاؤ نہ سہیں کینجے کمال الفاظ، کینجے کمال ردیف کافی، کینجے مطلب کینجی کمال شاعری جڑا نا سارے وسیب دے شاعر لکھیندن سہیں۔ بس فرق ہی ہوئے کہ ایکو صحیح پلیٹ فارم دے ہوتے ہیں، صحیح دوستیں لگے پیش کتابیں نے۔ صوفی نجیب اللہ ناظر صاحب سے انہیں دے استاد امیر بخش خاندانی صاحب رہ گئے سیں تے اے وی ضلع رحیم یار خان چون سیں، تحصیل لیاقت پور، وسطی جندو پیر کمال سیں۔ بہوں جڑا نہ سیں عظیم شاعر پیش کیتن ساڈے ان ضلع رحیم یار خان سیں۔ اچھا سیں ان دے بعد ان سیں ساڈے کٹھے اچھا یہ بھران سیں محسن کوٹ مٹھن تو اللہ حافظ ہلدے پیو والے بھرا کوٹ مٹھن ڈیرا غازی خان دے نال تھی ویندے سیں، ایک دو دفعہ چکر لگے باہر ہو کے نے تساں سمو بھرا اللہ پاک تاکو بہت چنگی نیندر دے وے تے سویرے انشاءاللہ تعالی نماز کھولو 10-15 منٹ پہلے اٹھی پو سیں۔ بھرا پوچھدن سیں آپ ڈیرہ غازی خان کی کون سی جگہ سے ہو؟ بھرا ڈیرہ غازی خان پرانا گھر رہی سیں، ہون تے فی الحال کوئٹے آباد ہیں تے بہوں عرصہ پہلے دی گل ہے سی ابا و اجداد رہندے ہیں تے ہون تے اساں وات اتھاں لاتے ہیں۔ مشتاق سبقہ صاحب دا سیں ڈوڑھا توری خدمت پیش کرنے ہیں کہ من موہنا موسم سامن آئے مچی ہائے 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 اڈو توں روس پئیں۔ من موہنا موسم سامن آئے مچی ہائے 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 اڈو توں روس پئیں۔ اڈم وسدا دیکھ کے بدلاں کو دل شور مچائے اڈو توں روس پئیں۔
ایڈو مدت دی اجڑی روہی تے وت جوبن آئے اوڈو توں رس پئیں ایڈو سبقت آس دے ویڑے دا آسین سجائے اوڈو توں رس پئیں ایڈو سبقت آس دے ویڑے دا آسین سجائے اوڈو توں رس پئیں جڑے بندے دا سا کو سی شدت نال بھالا ہے وہ بندہ شاید ڈے دا بیٹھے لیکن کمنٹ نہیں پیا کریندا خیر ہے سی کوئی مسئلہ کوئی نہیں تساں نہ کرو کمنٹ اچھا اے سائیں بھرا فرمیندن کہ سفر ساری محبت دا فجر تو شام تک ہا بس ہمیشہ نال رہون دی نہ تیں سوچی نہ میں سوچی کمال سائیں کمال کہ سفر ساری محبت دا فجر تو شام تک ہا بس ہمیشہ نال رہون دی نہ تیں سوچی نہ میں سوچی بھرا جمع گئے وے سائیں کمال محبتاں دا جا کمال محبتاں سائیں اللہ پاک تا کو خوش رکھے سائیں جڑے بھرا کولو شاعری ہوئے سی پوسٹ کر چھوڑے انشاءاللہ تعالی اساں اون دے ناں دے نال اون شاعری کو تاری خدمت وچ پیش کر دے سوں Are you all my personal dreams? Everything you know is in your mind. اساں جتھاں محنت مزدوری کریں دے نا سائیں تے اتھا میکسیمم پٹھان بلوچ پنجابی بھرا بھی ڈھیر کوئٹہ بھریا پیسہ دے اپنے سرائکی وسیب کریں لیکن اساں جتھاں کام کریں دے اتھاں مطلب مختلف مکتبہ فکر مختلف علاقے دے لوگ ہیں تے لیکن اساں کوشش کریں دے ہیں بھی اساں اپنی سرائکی زبان وچ گال کروں دوست احباب جڑے سارے اکٹھے ہوندے سی بہت تعریف کریں دے آدن بھرا بہت میٹھی زبان ہے دل خوش تھیندے ساڈا بھرا خواجہ صاحب دی کافی جنا عشق فرید استاد تھیا اپنے چینل پر تو اپلوڈ کر دینا بھرا انشاءاللہ تعالی کوشش کرے سوں اصل کچھ مصروفیات ہیں کچھ مجبوریاں ہیں چینل کو صحیح ٹائم نہیں دے سکے ساں لیکن ہن انشاءاللہ تعالی جڑا نا لائیو سٹریم اگر مطلب کنٹینیو رکھی ہے ساں تو سیریس گن سو ان چیز کو انشاءاللہ تعالی میں تھوڑی سیٹنگ چیک کر گنا یار کہ کیا حساب کتاب ہوندے کیویں ہوندے تے کیا تھیندے اصل میری یہ غلطی ہے کہ میں کمپیوٹر تے آج سیٹنگ وغیرہ کیتی ہے تے میں اندے سرائکی جڑا نا سیٹ اپ نہیں بنایا اس واسطے میں جڑا نا اپنی لائبریری کو اپروچ نہیں کر سکتا پیا بہت مشکل تھی نہیں پیا میرے واسطے لیکن میں وعدہ کریں دے انشاءاللہ تعالی سویرے میں پوری تیاری نال اساں تساں بھراواں دی خدمت وچ میں کو نہ پتہ ہی بھی اتنا چنگا ریسپانس جیسے تساں اتنا بھرا سارے نال جوڑ کے نہیں رہسن میں تے کہ چلو چیک کرنے بھی آواز کیویں ویندی ہے تصویر کیویں آندی ہے خیر تصویر والے بھرا تے اساں نہیں سے مطلب کہ آواز کیویں ویندی ہے سہی بس این کوشش ہے تساں بھرا آگو رل پے وے مل پے ہیں بہ گئے ہیں تاری خدمت وچ حاضری دیون سے کیونکہ جے تانی میں کسی ایک بھرا بیٹھے اساں تارے نال ہیں سہی تاکو چھوڑ کے نہ ویسو انشاءاللہ تعالی جلے تھک پوسو بھرا اللہ حافظ کریں دے ویسو ساگو پتہ لگ ویسی بھرا جڑا نا ہوں پورے تھی ہیں نیندر کے نے میں تے جے تانی اساں لے سوں بیٹھے سیں سرائکی زبان ہے جی مٹھی ہے بندے دا دل نہیں آتا کہ یار ایکوں نہ سنو بندہ
गलती की मैं पूरी तैयारी करके ना आवां ताकि तुसां बिरामे दी जेह्ड़ी ना कोई भी फरमाइश हो मैं जेह्ड़ा ना छोड़ा हाँ, लेकिन हुण मैं लिखण सराइकी चाहना लिखदा अगो अंग्रेजी बैठा ते वो चीज़ जेह्ड़ी आपस विच मैच नहीं पे करंदी। इतना बिरा अपना हाफजा कोई नहीं, बुढ़े थाए वधे हुण। अहमद खान तारक साहब दा एक डोड़ा सी, उमें प्यार सलामत है तैडा, उमें सिक तैडी अणचुक है पई। उमें प्यार सलामत है तैडा, उमें सिक तैडी अणचुक है पई। उमें रेत कहर दी धुप है पई, उहो थल है थल दी उक है पई। उहे नक्श कदम उहे सजदे हन, उमें ओझड़ है भज द्रुक है पई। तुणे तारक मर मुक मिट गई हाँ, पर सीने विच ठक ठुक है पई। तुणे तारक मर मुक मिट गई हाँ, पर सीने विच ठक ठुक है पई। तारक साहब को अल्लाह पाक सिंह जन्नत जा देवे। साडे वसेब डेरा गाजी खान दे बहु माया नाज शायरान सिंह फरीद सानी इन्हें को आख्या वेंदा ही सिंह वफात पा चुके हैं, इन्हां दी मगफरत दी दुआ करे सो। अच्छा बिरादन सिंह ख्वाजा साहब इज माई फेवरेट बिरा। ख्वाजा साहब ते मुंड है ना सही। देखो सिंह जेड़े वली उल्लाह हन ना, उन्हां दे जेड़े अल्फाज हैं ना, उनका कोई मुकाबला कोई नहीं। वो गाल भी करेंदे हन तां उनका एक खास मकसद होंदा है, मतलब कि उन लेवल तक असां पहुंच ही नहीं सकते। जरा रब ना शाद फकीरें को चा रंग लाया रंग बेहोसन इवें सही। वो अज एक संगती नाल बटगप थी पई सी कि फलाने को यार अल्लाह सी सैत दिते दीवारें जेड़ा ना वो अमीर कबीर थी गए, मशहूर थी गए, इज्जत अल्लाह पाक को दे दी है। ते भिरा इज्जत और जिल्लत रब ताला दे हथ च है। इंसान बहु जेड़ा ना कामतर चीज़ है, इंसान दे हथ कुछ कोई नहीं। साडे जहन दे मुताबिक साडा जहन जेड़ा मने दे जेड़ी गाल को ये कि अल्लाह पाक ने इन दुनिया दे उत्ते अपने कुछ तकसीम कार मुकर्रर कीते जिन्हें को अल्लाह पाक देंदे बिने दा हक, और वो लोग उन हक को उन्हें लोकें तक पहुंचे हैं। कुछ पीछे अपनी इन ड्यूटी होंदी है, बेसिकली इन ड्यूटी को ईमानदारी नाल जेड़ा ना पूरा करेंदे न, जिन्हें दा हक होंदे उन्हें तक ईमानदारी नाल पहुंचेंदे। अल्लाह सही वाल उन्हें को मजीद देंदे, वालों मजीद लोकें तक पहुंचेंदे। सारी नजर पीछे भी उन्हें को सैत लग गए। ते कुछ होंदे जेड़े को अल्लाह पाक देंदे ते वो अपनी ड्यूटी कोताही नाखन अंजाम देंदे, पूरी तरह ड्यूटी नहीं दे सकते। पीछे अल्लाह पाक उन्हें को जरा दे भाई तुसां साइड से थी वञो ते तुआरी जाते मैं अपना बिया एक तकसीम कार मुकर्रर करना। इस वास्ते मैं भिरावन को गुजारिश करे सा कि देखो सही इंसान दे वास्ते कुछ कोई नहीं। ये जेड़ा पैसा दौलत इज्जत शोहरत को मिलती पी ये सिर्फ पाक ज़ात दे करम की वजह को मिलती। अपने इर्द गिर्द जेड़े गरीब भिरा जेड़े सफेद पोशीदा भरम बरकरार रखी वधन, जिन्हें मजबूरियां और मेरे को खुशी थी है कि वो मजबूरी के बावजूद हाथ नहीं फैलेंदे। तो मेरे को मजीद खुशी थी सी अगर साहिबे अख्तियार लोग जिन्हें को मालो दौलत रेल पेले अगर उन्हें लोगों की मदद करें ताकि उन्हें दी सफेद पोशीदा भरम रह वही और अल्लाह ताला उन्हें साहिब अख्तियार लोगों को मजीद देवे। इवें सही बिल्कुल इवें है। ख्वाजा साहब इज माई फेवरेट सही। जदा रब ना शाद ठीक थी गया सही। अल्लाह पाक दिन सही करम फरमेसी इंशाअल्लाह। अच्छा विरा तुसा सवेर नाल मेरे नाल ही वे पैसे कमाल मेहरबानी तुहाडी। आदन सी कोई मसला कोई नहीं। विरा तो जो मुहब्बत है ना देर तक साथ देवण सौखा काम नहीं। ये सच्चे ते खरे लोग साथ देंदन, जेड़े हुण तक साथ देंदे रह गए सी वो भी सच्चे ते खरे लोग हन सी। उन्हां दा भी कोई गिला कह नहीं सी, वो भी माशाअल्लाह। आके बलोच ऑफिशियल से क्या हाल है जनाब। बिरा बहु बहु जड़ा ना
ٹھیک ٹھاک ہیں، اللہ پاک دا خاص کرم ہے سی، شکر ہے اللہ تعالیٰ دا، تاری مہربانی بھی تساں تشریف گھن کے آئے ہوئے برامے نال ذکر کرنا بیٹھا میں بھی آج اساں صرف ٹیسٹ سٹریم چلاون دا ارادہ رکھ دیا سے، لیکن تساں بھرا تشریف گھن آئے ہوئے تو واسطے کام لمبا تھینا ویندے، خیر ہے کوئی مسئلہ کوئی نہیں، سویرے پوری تیاری نہ لاسوں انشاءاللہ تعالیٰ تارا دل خوش کرے سوں، بٹ گپ لے سوں۔ میں کو خوشی تھی سی اگر میرے پردیس ہی چو سعودی دبئی جتھاں بے علاقے بے ملک جڑے بھرا میرے رہنے پین، میں کو اندازہ ہے انجھے ویلے جلے ہو تھک ہار کے نے اندن انہوں کو اپنے وسیب دی بولی دی اپنے وسیب دے لوکیں دی بہت یاد آتی ہے۔ اگر وہ بھرا سا کو جوائن کرے سن کہ اپنے علاقے دا اپنا نا اور فی الحال وہ کیڑے ملک چن یہ بھی کمنٹ کر کے دسے سن ساتھ میں شامل تھی سن تو میرے کو ڈھیر خوشی تھی سن۔ صفدر کربلائی صاحب سیں بہو مایا ناز شاعر سارے وسیب دے سیں، انہوں نے ایک ڈوڑا توری خدمت پیش کرنے ہیں سیں۔ فرمیندن کے جڑا پر پرواز دے قابل نہیں اون پر کو پر نہیں آہدے، جڑا پر پرواز دے قابل نہیں اون پر کو پر نہیں آہدے، جائیں شجر دی صفدر چھاں کائے نہیں اون شجر کو شجر نہیں آہدے، جائیں در تے سر جھک ویندا نہیں اون در کو در نہیں آہدے، جائیں در تے سر جھک ویندا نہیں اون در کو در نہیں آہدے، جیڑا سر جھک ویندے ہر در تے اون سر کو سر نہیں آہدے۔ صفدر کربلائی صاحب تا سیں ڈوڑا تاری خدمت پیش کیتے سے سونا سیں۔ چار بھرا سارے نال ان سیں تساں چاریں دا بہت شکریہ سیں، تساں سارے نال ہی وے تجھے محبتائیں سیں۔ بس اساں سرائکی زبان جڑا نہ لیندے بیٹھے ہیں، تساں سرائکی زبان سننا لے ہی ویسیں محبتہ رکھیں دے وے سرائکی زبان نال، تاری کمال مہربانی سیں۔ Are you all my personal dreams? رقیہ عارف صاحب دا سیں ایک کلام، Everything you know is in your mind. فرمینین کے کہ میں ملساں ونج دلدار کو میں ساری عمراں ایہو ڈر رہ گئے، کہ میں ملساں ونج دلدار کو میں ساری عمراں ایہو ڈر رہ گئے، ہنجویں دا بس ان اکھیاں وچ ہر ویلے ہر جا شر رہ گئے، جیندی خاطر شاہ رہے غرق تھیا او بیٹھا لکتے گھر رہ گئے، ہائی فیصلہ رقیہ قسمت دا میری آس دا ماریا در رہ گئے، ہائی فیصلہ رقیہ قسمت دا میری آس دا ماریا در رہ گئے۔ بہو کمال لکھدن سیں ساری بھیڑن سرائکی شہری چناخن بہو کمال لکھدن، شجاع آباد صاحب دے علاقے جین سیں یہ بات اثر تے ہو سی نہ سی پانی دا، کمال مہربانیاں سیں جڑے بھرا سارے نال ہن پہ جن تائیں۔ سردیاں ہن شروع تھی والے نے انشاءاللہ تعالیٰ سونا سیں، بس دعا کرو کہ اللہ پاک ان کرونا جی بیماری کو لسا کو ٹالے، سارے وسیب کو بچاوے، سارے ملک کو بچاوے۔ شمیم اچوی مرحوم صاحب سیں بہت پیارا لکھ دین سیں، انہیں دا ایک ڈوڑا توری خدمت پیش کرنے پہ سیں۔ تحصیل احمد پور شرقیہ ضلع بہاولپور تو انہیں دا تعلق ہے سیں۔ فرمینن سیں کہ رکھیو نت پابند مجبوریاں وچ رل وسدیں نال نہ وسن دیتو،
رکھیو نت پابند مجبوریاں وچ رل وسدے نال نہ وسن ڈیتو رکھیو روگ کروپ دا رو بینجھا منہ گال وی کوئی نہ ڈسن ڈیتو میں نس ویندا تیری نگری تو کر قید میں کو نہ نسن ڈیتو لگے کیوں ارمان شمیم کو نہ میری راند جو کوئی نہ رسن ڈیتو لگے کیوں ارمان شمیم کو نہ میری راند جو کوئی نہ رسن ڈیتو بہو کمال ڈوڑے سی بہو کمال شہری سارے سرائکی وسیب دی سی فرمیدن سی کہ جنا شاکر یار بدل ونجن والے سمجھیں زندگی مک گئی ہے یہ گالیں سی دوستے نال احباب نال ہی زندگی قائم رہندی ہے جاندی سنگت اچھی کوئی نہیں جاندے دوست اچھے کوئی نہیں مخلص دوست کوئی نہیں انہیں دی بھی کوئی زندگی کوئی نہیں کہ جنہیں دے دوست اچھے دوست جنہیں دے مخلص دوست دل چھوڑ ویندن سی پیچھے بھی لگدے بھی زندگی ختم تھی ویندی ہے اللہ پاک تو سارے وسیب دے جڑے دوست ہیں انہوں کو ہمیشہ زندہ سلامت خوش اور خرم رکھے آباد رکھے سی اچھا آکے بلوچ افیشل آدن سی راول سٹوڈیو والا جڑا چینل ہے سی وہ این بھراد آئے سی کمال مہربانی سی دوست چیک کر گن سے انشاءاللہ تارے چینل کو کوشش کیتی کرو بھی پازیٹیو چیزاں اپنے چینل تے پوسٹ کیتیاں کرو میں اکثر بھرا میں دے جڑے سرائکی بھران انہوں نے چینل دے داں کچھ کو تو دیکھ کے میں کو بہت شرمندی ہے بھی یار کیا پوسٹ کرنے پہنے کوئی سی لائیو ریکارڈنگ آڈیو کال ریکارڈنگ تو کوئی پتہ نہیں کیڑی ریکارڈنگ اپنے میرے اپنے بھینی جنسی تو ساں اگر مطلب پرائیویٹ چیزاں دیکھو نا سی مثبت اور منفی لوگ ہر معاشرے چاہتے ہیں اللہ پاک بھی لوگوں دے جڑا نا عیب کو چھپاون والی ذات ہے تے اساں انسان تے کچھ بھی نہیں سنا سی اوجھے دے عیب کو تساں بینے دے سامنے اگر ظاہر کرے سو تے ول قیامت اللہ مارتا کوئی حساب بھی دیونا پوسی کوشش کیتا کرو بھی چینل کو اچھے مقصد واسطے استعمال کرو اگر تا کوئی پلیٹ فارم پرووائڈ کیتا گیا یوٹیوب دی طرفوں تے ان کو اچھے طریقے نال جڑا نا تساں پیش کرو ون مین آرمی السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ جناب دوہیں ہاتھ اتے کر کے نا سلوٹ تھی گیا سیں تو ہاتھ شریف کے نئے وے کمال مہربانی سیں فرمیدن سے کہ ماشاءاللہ جی آپ کو لائیو سن کے دل خوش ہو گیا ہے جیسے اساں تے لائیو کافی دیر دے ہیں لیکن تساں ہون تشریف کے نئے وڈے لوگ کے ویسے ہی مصروف رہ ویندے وے اساں کیا آکھ سکتے ہیں سیں خیر مذاق کرنے پہ ہیں ول بھی تساں ٹائم لیتے ساکوں تاجہ محبتیں سے کمال محبتیں سے بھرا پوچھ دن سے کہ صبح کس ٹائم صبح انشاءاللہ کوشش کرے سوں بھرا کہ 10 بجے کلو تاری خدمت حاضر تھی ونجوں تساں بھرا میں جا سسٹم بھی سیٹ کر گن سوں انشاءاللہ تعالیٰ تواجن جنہیں فرمائش ہوں سن انہیں کو بھی ٹائم تے پورا کرے سوں کیونکہ فی الحال ساڑے کلو اسرائی کی سسٹم جنہیں نا وہ تیار کوئی نہیں بس ٹیسٹ پرپز واسطے اساں لائیو سٹریم شروع کی تھی ہے لیکن چونکہ تساں بھرا آ گئے وے تو واسطے ساڑا بھی رونیا دا پیا ونجن واسطے اچھا آکے بلوچ آفیشل آدن سی کہ میں سرائکی پوئٹری کرتا ہوں مگر کوئی ریسپانس ہی نہیں ہے بھرا وہ شاکر صاحب دا ڈوڑا میں پہلے ایک سنائے سی کہ تم محنت کر تے محنت دا سلا جانے خدا جانے تساں بھرا بس اپلوڈ کیتی رکھو معیاری شاعری اپلوڈ کرو معیاری طریقے نال اپلوڈ کرو اور ڈیلی اپلوڈ کرو جیڑا میرا ہون تک یوٹیوب تے تجربہ ہے سی میں تے شوقیہ مطلب ایک کام شروع کیتے الحمدللہ اللہ پاک تا دیتا سب کچھ درے ہے صرف ہے کہ تساں بھرا میں تک وسیب دے جتنے بھی شاعر ہیں انہیں دے الفاظ پہنچا سکوں بس ایک نکی جی خواہش ہے بس ایک تواڈے سامنے کدیں بالکل گم تھی ویندے ہیں کدیں حاضر تھی ویندے ہیں لیکن کوشش کرے سوں بھی مسلسل ہن تواڈے نال رہ ونجو کیونکہ کچھ مسئلے مسائل ہیں جنہیں کو اساں حل کر کے دے تے مزید سسٹم تیار کر کے سوں تے تاں چنگے طریقے نال اساں وی تواڈے نال پیش تھی سکسوں انشاءاللہ تعالی تے بس میں ایہو تک گزارش کرے ساں کہ بھائی مسلسل پوسٹ کیتی رکھو
میں ہمیشہ سوچا کہ یار اساں جتنے بھی سرائکی دے ہوتے ہیں یوٹیوب دے چینل جڑے بنائی پے ہیں سرائکی وسیب دے لحاظ نال ایک کمیونٹی بناؤں، ایک واٹس ایپ گروپ بناؤں، ایک دوجے کو سپورٹ کروں کہ جنہیں کو چنگا ریسپانس ملدا پائے او جنہیں کو ریسپانس نہیں ملدا پیا انہیں کو نال گھن کے ٹرن تاکہ ایک دوجے دا فائدہ تھی وے ایک ہوندے سی دو چار ہوندن سیانے آدن بس جلے کٹھے تھی وے سوں واتے انشاءاللہ تعالی تہاڈا بھی فائدہ تھی سی سارا بھی فائدہ تھی سی۔ اچھا بھرا دن سیں کہ متا سمجھیں دل گھبرا گئی ہے ایویں گال زبان تیں آ گئی ہے تیکوں دل بر چاندر تے نیما ہا ارمان ہے غربت کھا گئی ہے۔ کمال سیں کہ متا سمجھیں دل گھبرا گئی ہے ایویں گال زبان تے آ گئی ہے تیکوں دل بر چاندر تے نیما ہا ارمان ہے غربت کھا گئی ہے۔ عمر میں بھرا سارے وسے بچ غربت ڈھیر ہے لیکن چلو تاری خواہش تے ہے کہ تساں چاندر تیں گھن ونجو کمال مہربانی سیں ان دنیا تیں خوش رکھو دنیا ہی چاندر بان ویسے انشاءاللہ تعالی۔ ون من آرمی فرمیندن سنگھ کہ بہت پیاری آواز ہے آپ کی ماشاءاللہ سونا سیں آواز ہر بندے دی پیاری ہوندی ہے تاری میرے کو شاید زیادہ پیاری ہوئے بس تاجا محبت ہے نے تو واسطے ساری آواز تا کو پیاری لگتی پئی ہے۔ Everything you know is in your mind. اللہ اکبر آدن کہ اتنا پیارا کیسے بول لیتے ہو۔ اے وقت جڑا نا سہیں تھوڑا جیاں راز جاں گال ہیں بس دل خوش ہوئے تے بندہ چنگا بول گھندے چنگا لا گھندے چنگے الفاظ منہ چوں نکل ویندن چنگا گال ہی نکل ویندن سن گھندے وے تھوڑا دل خوش تھی ویندے سہیں تو جب یہ سارا کچھ تاری محبت دی وجہ کو بندہ نا چیز کوئی نہیں سہیں۔ شاکر صاحب دا کلام سہیں کہ میں دل دے نازک گملے وچ ایک پیار دا پودا لایا میں دل دے نازک گملے وچ ایک پیار دا پودا لایا او سوچ وچار خوراک دتم اتے جگر دا خون پلایا او ڈنڈے تھور دا بوٹا ہا جائیں اج تائیں پھل نہیں چایا ساری عمراں پورے وچ شاکر ہر خار حصے وچ آیا ساری عمراں پورے وچ شاکر ہر خار حصے وچ آیا۔ شاکر صاحب دے سیں کمال الفاظ کمال شاعری سیں اللہ پاک شاکر صاحب کو تندرستی عطا فرماوے۔ شاکر صاحب نے بھی سی بہو محنت کیتی ہے بہو مشقت کیتی نے سیں لیکن کہ سارے وسیب دی طرفوں لفظی جڑا نا سیں رسپانس انہیں کو بہو مل دے معاشی حالات انہیں دے دگردوں رہ گن ہمیشہ اللہ پاک نے انہیں کو تکلیف بھی دیتی ہے معذوری بھی دیتی ہے لیکن ان دے باوجود بھی او سرائکی وسیب دے جڑے مسائل ہیں انہیں کو اپنی شاعریت بیان کرنے رہ گئے سیں میں انہیں کو سلام پیش کرنا کہ اپنی تکلیف اپنی بیماری اپنے معاشی حالات دے باوجود بھی جڑا نا ان وسیب کو بہوں اچھی شاعری بہوں اچھے کلام پیش کیتے ہیں۔ وان من آرمی فرمیندن سی اللہ پاک کو آپ کو ہمیشہ خوش رکھے سی اللہ پاک تو کو اسا کو ہر مسلمان کو ہمیشہ خوش رکھے سی۔ زندگی جڑے نا سی چاند دی بھاریں دی ہے زندگی کو جتنا چنگے طریقے نال گزرے سو اتنا ہی چنگے طریقے نال تودا ذکر کیتا ویسی چنگے الفاظ تا کو یاد کیتا ویسی سی۔ Are you all my personal dreams? اساں بھی کوشش کرنے ہیں ایسے ہی بھئی کہ چنگا ہلاؤں چنگیاں گالی کروں تاکہ تساں لوگ خوش تھی ون سیں۔ Everything you know is غلام فرید صاحب دا کلام سیں کہ کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا کوئی پلیا ناز تے نخریاں وچ کوئی ریت گرم تے تھل چلیا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا اتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا اتھے ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا۔ غلام فرید صاحب دا کلام سیں کہیں تعریف دا کہیں الفاظ دا محتاج نہیں سی
بہوں کمال لکھدن سیں اور انہیں دی جڑی شاعری ہے نا سیں انہیں دا جڑا قافیہ نا سیں روحانی طور تے جڑا نا انسان کو بہت سکون دیں سیں. ایک بیا کلام سیں آدن کر غور ہتھ دیاں انگلیاں تے ہر ہک وچ فرق ضرور ہے. کر غور ہتھ دیاں انگلیاں تے ہر ہک وچ فرق ضرور ہے. ان فرق ہے ساری دنیا وچ کوئی ظالم تے کوئی مجبور ہے. کوئی مر گیا کسے دے پیار وچ کوئی مر گیا کسی دے پیار وچ کوئی بالکل بھی مغرور ہے. کوئی مخلص دل وچ وسدا ہے کوئی اکھ دی پہنچ تو دور ہے. کوئی مخلص دل وچ وسدا ہے کوئی اکھ دی پہنچ تو دور ہے. سونا سی جڑے دل وچ وسدے نا سی تھوڑے اکھ دی پہنچ تو او جتنا بھی دور ہوویں نا سی لیکن او بہوں قریب ہوندن. انسان انہیں کو محسوس کر سکتے, انسان انہیں دی خوشبو کو محسوس کر سکتے, انہیں دے لمس کو, انہیں دے الفاظ کو, انہیں دے احساس کو. اگر محبت بے مثال ہوئے, محبت سچی تے کھری ہوئے نا سی اکھ دی دوری بھی جڑا نا کوئی دوری کوئی معنی نہیں رکھتی, کوئی دوری نہیں سی. آکے بلوچ آفیشل آدن سی بھرا یار کسی طرح مجھے سپورٹ کرو پلیز, بہت محنت کرتا ہوں. بھرا تو چینل انشاءاللہ تعالی چیک کرے سوں کمیونٹی بڑھاون دی کوشش ہیں. آر جے فاروق بھرا سی سارے استاد ہیں, انہیں کو انسپائر تھی کہ نساں یہ چینل شروع کیتا ہی سی. انہیں کو گزارش کرے سوں دو چار بے بھرائن سی انہیں کو بھی گزارش کرے سوں ایک واٹس ایپ گروپ بنے ہیں تو آپ کو بھی شامل کرے سوں انشاءاللہ تعالیٰ ان دے بیٹھ تے اللہ بہتری کرے سی. دوسرا محنت آپ جاری رکھو سی کیونکہ محنت دے بغیر پھل جڑا نا وہ مشکل ہے ملنا نا سی. امیر بخش دانے صاحب دا ایک ڈوڑا سی تاری خدمت پیش کرنے پہ. رحیم یار خان تو انہاں دا تعلق ہے سی بہو کمال لکھ دن سی کہ آدن میں عشق کو ہادی من گیا ہاں یہ جمل جہان دا پیرے. میں عشق کو ہادی من گیا ہاں یہ جمل جہان دا پیرے. پہلے جوڑ تے نقشہ آدم دا کتی خالق خود تحریرے. میرے نائب کو جڑا نہ جھکسی راسی ساری عمر ظہیرے. جڑا عشق کو راہبر نہ جانے وہ دانش نہیں بے پیرے. جڑا عشق کو راہبر نہ جانے وہ دانش نہیں بے پیرے. کمال مہربانی سونا سی جڑے بھرا اجن تک سارے نال ہن پہ سی اپنی نیندر کو جڑا نہ سی اللہ کھانا قربان کر کے نے سارے چینل تے بیٹھن سا کو سن دے بیٹھن سی. اساں تواڈی محبتیں دے جڑا نا سی شکریہ ادا نہیں سے کر سکتے الفاظ دی صورت سارا دل گواہی دینا پے. اللہ پاک تا کو خوش رکھے ہمیشہ ہنستا تے وستا رکھے. ون من آرمی آدن سی یہ بہت ہی اچھا کیا آپ نے کہ لائیو آئے ہو, بہت اچھا لگ رہا ہے. بس ساجاں کچھ خواہشاں ہن سی بہوں کچھ سوچا ہا سے تے اے بھی ان دی ایک کڑی ہے. بس اساں تھوڑے سست مزاج لوگ ہیں این واسطے ہر کام میں اساں دیر کر رہے ہیں لیکن انشاءاللہ تعالیٰ کوشش کرے سوں کہ تہاڈی خدمت روز حاضر تھیوں سیں کیونکہ یہ چینل سادہ چینل نہیں یہ تہاڈا چینل ہے سیں یہ تہاڈے واسطے اساں بنائے تہاڈے فرمائشیں دا اساں پہلے خیال رکھے سوں. ساری پرائرٹی تہاڈیاں فرمائشاں ہو سن تہاڈی خواہش جڑی تساں کرے سو انشاءاللہ تعالیٰ اپنی پوری کوشش کرے سوں. کل انشاءاللہ تعالیٰ پوری تیاری دے نال تہاڈی خدمت وچ حاضر تھی سوں. بھرا جڑا کلام دی فرمائش کرے سن او بھی ضرور بھرا دے نام دے نال پیش کرے سوں. خاص کر جڑے پردیس وچ سارے بھرا سا کو سن دے بیٹھن سی اساں انہاں کو ایک دفعہ ولا انہاں دا شکریہ ادا کرنے ہیں. Everything you know is in your mind. آکے بلوچ آفیشل فرمیندن سی کہ میرا فیس بک پیج ہے مگر وہاں کوئی سپورٹ نہیں کرتا.
بھرا اگر بنے کو مطلب آکسو بیٹھے تے میں تو کو سیدھی گل دساں آج کل دی جڑی دنیا نا سی مطلب پرست دنیا ہے ہر کوئی اپنا مطلب کڈھیندے تے کوئی نہیں چاہتا کہ یار میرا چینل چلے تے بنے دا چینل بھی نال چلے میں بھی این وقت کو گزریاں میں بھی این سٹیج کو گزریاں شروع جلے میں بھی ویڈیو لائنا ہمیں دیتا ہمیں لازے کہ یار کتنے ویوز آ گئے کتنا رسپانس پہ مل دے لیکن میں ایک بار بہ کے نے سوچا کہ یار میرا مقصد کیا ہے اصل چینل بناؤں دا جلے میں ان مقصد کو سمجھے نہ سہی پیچھے میں این چیز کو چھوڑ دیتے کہ کتنے ویوز اندن کتنے لائک اندن کتنے کمنٹس اندن یا مونیٹائز تھی سی یا نہ تھی سی میں این چیز کو بھول گیا میرا ایک دفعہ میرا چینل دی مونیٹائزیشن ریجیکٹ تھی گئی ان دے باوجود بھی میں اپنے کام کو مسلسل جاری رکھے تساں بھراویں تک شہری پوسٹ کرنا رہ گیا پہنچنا رہ گیا تساں بھراویں تک ان دے بعد اللہ پاک دا کرم تھا تساں لوگ جہاں دعائیں ہن بھراویں جہاں محبتاں ہن چینل بھی مونیٹائز تھی گئے تے آج دی تے جڑی میری خیال تے لائیو سٹریم چلدی پئی ایک مونیٹائز کون سے کیتا کیونکہ فی الحال اسیں کو ٹیسٹ دے طور تے چلنے پے تے سب کو خاص مونیٹائزیشن دی ضرورت بھی کہ نہیں بس تساں بھرا آئے بیٹھے وے سارے واسطے یہ وڈی گل ہے سی ون آکھیں ملک دے دشمناں کو دنیا ون آکھیں ملک دے دشمناں کو اچھا آدن سی کہ ون آکھیں ملک دے دشمناں کو دیندا عزت تے ذلت خدا ہے بے شک سی یہ تے برحق گال ہے وات عزو من تشاء وات ذلو من تشاء کہ عزت اور ذلت جڑی ہے نا سی یہ رب تعالیٰ دے ہاتھ ہے انسان دے ہاتھ ہے کچھ بھی کہنی صرف سارے ہاتھ اتنا کچھ ہے کہ اللہ پاک نے سارے سامنے دو رستے پیش کر دیتے ہیں اچھائی اور برائی دے رستہ اچھائی دے رستے تے چل سو انشاءاللہ تعالیٰ تساں دوہیں جہانے عزت ہی پیسو کامیابی بھی پیسو تے دوجا رستہ جڑا ہے نا وہ تے پیچھے والی ظاہری گل ہے مناسب رستہ نہیں وہ رستے کو بھی بچنا چاہیے ہے ساتھ دوست احبابیں کو بھی بچاونا چاہیے ہر ممکن حد تک کوشش کرنی چاہیے ہے ون من آرمی آدن سی اتنے دنوں سے کہیں کہاں گم تھے آپ سونا سائیں میٹھا سائیں بس کچھ مجبوریاں ہو جن سی گم تھی ویندے ہیں دل تے نہیں آتا کہ تساں دوستیں کو چھوڑوں تساں احبابیں کو چھوڑوں ان آکھن اساں تساں ایک قلعہ ہی وے تے اساں اون قلعے نال بدھے ودے ہیں جتنا بھی پرے ویسوں ولسوں ہوئی قلعے دے ہوتے ہیں یہ ایک گال تساں یاد رکھے سو بھی تہاڈا سارا جڑا تعلق واسطہ ہے نا سی یہ ختم نہ تھی سی انشاءاللہ اساں جتنا جو پرے تھی ونجوں ولسوں والا تواڈے کولو سونا سی اچھا آکے بلوچ آفیشل آدن سی آپ کل بھی لائیو چلانا پلیز بلکہ روز چلانا بھرا انشاءاللہ تعالیٰ کوشش کرے سوں آج تے چرکیں شروع کیتی سے بھی بیٹھے آسیں میں بس ٹیسٹ کرنے واسطے شروع کیتی سے تساں بھرا آ گئے وے تے ساڈا بھی دل خوش تھے اساں بھی ہن اللہ کن ونجن دا ساڈا بھی رونیا دا پیا انشاءاللہ کوشش کرے سوں کہ روز تاری خدمت وچ حاضر تھی ہوں اور تجربہ بھی ساڈا پہلا ہے کہ پتہ نہیں کینجا ریسپانس مل دے لیکن الحمدللہ شکر الحمدللہ تساں بھراواں جا محبت ہیں ساری سوچ کے نے ساری توقع کے نے بھی زیادہ سا کو ریسپانس ملدا پے سی میں تو کو فرمایا کہ اگر ایک بندہ بھی دیدا بیٹھنا سی اور اگر لائیو سٹریم اساں بند کرنی تے اساں اون دے کول اجازت گھن کے نے بند کرے سوں سی ایویں نہ ویسوں بھراواں کو کلا چھوڑ کے نہیں فرمیدن سی کہ میں 3 سال سے یوٹیوب پہ چینل مطلب ہے ان کا اچھا آکے بلوچ آفیشل بھرا 3 سال تے کچھ لوگ تے بہت عرصہ سٹرگل کرندن کچھ کو بہت پہلے کامیابی مل ویندی ہے وقت دی گال ہے بھرا بس محنت کیتی رکھو تساں شاکر صاحب دی غزل سی میری کیتی کرتی ونیا کھل دیں میری کیتی کرتی ونیا کھل دیں گیوں ڈھول میں کوں روا کھل دیں میری کیتی کرتی ونیا کھل دیں گیوں ڈھول میں کوں روا کھل دیں بھلا کون نت دیاں پریتاں پلیندے
گیا ہاؤ میں کو سنا کھلدیں کھلدیں و سب کوئی روون دا سکھ گن و سب کوئی روون دا سکھ گن خوشی وچ اے عمران نبھنی صدا کھلدیں کھلدیں اجاں کیا لٹے سیں فریباں دے منڈھا اجاں کیا لٹے سیں فریباں دے منڈھا میرے در تے آ گئیں ولا کھلدیں کھلدیں خبر ہے جو جام وچ ہے چونڈھی زہر دی خبر ہے جو جام وچ ہے چونڈھی زہر دی میں پی ویساں پر توں پلا کھلدیں کھلدیں اجل سر تے آ گئے ولا بیٹھا روویں اجل سر تے آ گئے ولا بیٹھا روویں میڈا یار ہن تاں الا کھلدیں کھلدیں سجن کو خوشی تے کو دکھ مل گئے شاکر سجن کو خوشی تے کو دکھ مل گئے شاکر مقدر دی وانڈے نبھا کھلدیں کھلدیں مقدر دی وانڈے نبھا کھلدیں کھلدیں دیکھو نا سی دوستیں دی خوشی واسطے زہر بھی بندے خوشی خوشی پی ویندن اے ہوندی اسی محبت اور ساڈے اویں سرائکی وسے وچ ماشاءاللہ محبتاں بھی لازوال ہیں سیں بہو مثالاں ہیں سیں اچھا بھرا آدن سیں کہ ایک چینل بناتا ہوں پھر ڈیلیٹ کر دیتا ہوں پھر نیو بناتا ہوں بھرا این نہ کرے سونا سیں تھوڑا جتنا چینل پرانا ہو سی نا سی مونیٹائزیشن واسطے جڑا نا یا جڑے مطلب تارے سبسکرائبر ہیں نا انہیں دا ریسپانس انہوں تے ایفیکٹ پوسی تساں ہیکو چینل بناؤ ہوئیں دے تے کام کرو ہوئیں دے تے تاکو ریسپانس مل سی تھوڑا ٹائم لگ ویندے اے نہیں کہ تساں شروع چینل بنائے پہلے ڈیمار ویڈیو پوسٹ کیتی ہوئے پہلے ڈیمار ہی تھوڑے مطلب ہزاریں ویوز آن پائے ونجن کمنٹ آن پائے ونجن انہی تھی نا تھوڑا ٹائم لگ دے تھوڑی محنت کرنی پوندی ہے ہکے چینل بناؤ ہکے چینل تے کام کرو اور معیاری کام کرو سی اچھا بھرا دن سے اداس پایا سے رونق لا رہی وے بھرا ساڈے واسطے یہ بہویں بھی تساں خوش تھی گئے وے اگر تہاڈی کہیں ایک بندے دی بھی اگر اداسی دور تھی گئی نا سی کہیں ایک بندے دا بھی وقت اگر اچھا گزردا پے نا سی ساری وجہ کنے تے بس سمجھو کہ ساکوں ساڈا جڑا نا نتیجہ مل گیا ساکوں ساڈا رزلٹ مل گیا ساکوں ساڈی کھٹی مل گئی ہے سارے واسطے ایہو کو جی بہویں سی ون من آرمی آدن سی شب بخیر آسم جی کمال مہربانی سونا سی میں بھی سوچنا بیٹھا بھئی ایک تھی گئے ہون تے بھرا میں کوئی سمن دا موقع دیوں کیوں جو اساں بیٹھے رہ گئے تے بھرا بھی ساڈے نال بیٹھے رہ سن تے تساں تشریف گھن آوے پنجا کمال محبتاں سی انشاءاللہ تعالی سویرے 10 بجے کولو بھرا میں دی خدمت وچ حاضر تھی سوں ہن جڑے 4 بھرا لائیو بیٹھے سونا سی ہاتھ باندھ کے نے تواڈے کولو اجازت گھندے ہیں اگر تساں اجازت دیو چا سیں تے سویرے انشاءاللہ تساں بھراویں دی خدمت وچ پیش تھی سوں پوری تیاری دے نال پیش تھی سوں اپنی جڑی اساں شہری دی لائبریری بنائی پے ہیں او کو بھی آن لائن کرے سوں تاکہ تساں جڑی فرمائش کرو اگر وہ ساری لائبریری وچ موجود ہے تو موقع تے اساں تاکو سنا سکوں ساکوں وال گولنا نہ پوے ٹٹارے نہ مارنے پون اندھیاں لکار دل خوش تے سونا سی جڑا اج ساکو ریسپانس ملے تساں بھراویں دے اساں بہت شکر گزار ہیں بھرا آدن سی تھک پائے سونا سی تھکے تے کہن سی میں سمجھو لیکن یہ ہے کہ مطلب دیر تک بہن دا اج فائدہ کوئی نہیں کیونکہ میں سسٹم کو تیار کرنا ہے اندے وچ سرائکی لائبریری کو جڑا نا میں آن لائن کرنا ہے تے ایندے واسطے تھوڑا جہا ٹائم چاہیے میں کو دوجا اگر میں بیٹھا رہا ایویں علاوہ بیٹھا تے بالکل بیٹھا رہا سا میں سی تواڈے نال گالی کرے ساں بیٹھا کہ جو تساں بھرا جے تانی بیٹھے وے سمجھو کہ ساکوں ساڈا کھٹیا ملدا پے شاکر صاحب دا کلام سی کہ تیرا غیراں نال اتحاد جو ہے کچھ کان تہوں ناکاما تیرا غیراں نال اتحاد جو ہے کچھ کان تہوں ناکاما تونے سچا ہم کوڑا بن بیٹھا تھیا جگ دے وچ بدناما بھاویں جیڑا ظالم جابر بن تیرے ظلم دی آخری شاما توں بش بن شاکر زور ازما میں بھی حوصلے دا صداما توں بش بن شاکر زور ازما میں بھی حوصلے دا صداما
ਸ਼ਾਕਿਰ ਸਾਹਿਬ ਦੀ ਇਹ ਸ਼ਾਇਰੀ ਸੀ ਜਿਹੜੇ ਸਦਰ ਜਾਰਜ ਬੁਸ਼ ਸਾਹਿਬ ਹਨ ਅਮਰੀਕਾ ਦੇ, ਉਹਦੇ ਵੇਲੇ ਦੀ ਇਹ ਤੇ ਆਪਣਾ ਜਿਹੜੇ ਇਰਾਕ ਦੇ ਹਨ ਸਾਡੇ ਸਦਾਮ ਸਾਹਿਬ, ਉਹਦੇ ਵੇਲੇ ਦੀ ਇਹ ਸੀ। ਬਹਰਹਾਲ ਜ਼ੁਲਮ ਤੇ ਬਹੁ ਕੀਤੇ ਨੇ ਇਰਾਕ ਨਾਲ, ਕੂੜ ਤੇ ਇਵੇਂ ਮਾਰਿਆ ਗਿਆ ਇਰਾਕ। بس اللہ پاک ساکوں کافریں کے دے چالیں کے نے، منافقیں دی چالیں کے نے، گھر دے اندر والے تے گھر دے باہر والے جڑے منافق ہیں انہیں کو بچا کے نے رکھے۔ شاکر صاحب دا کلام سی کہ جڑا فجری تو لا دیگر تئیں اون دی تانگ تنگہندا رہ گئے، جڑا فجری تو لا دیگر تئیں اون دی تانگ تنگہندا رہ گئے، کوئی جھٹ کھن تھے ایک دسکی وچ ان دی زندگی دا دہ لہ گئے، او قاصد نال تیار بھی تھے اے سوچ کے ولدا بہ گئے، بھلا مرتاں ایہو شاکر گئے کیڑا کوٹ دا کنگرا ڈھہ گئے، بھلا مرتاں ایہو شاکر گئے کیڑا کوٹ دا کنگرا ڈھہ گئے۔ جے اسی ایویں تھیندے بعض اوقات، بس اللہ پاک کہیں نہ لیویں نہ کرے سیں۔ اچھا شاکر صاحب دی ایک اردو غزل تاکو سننے ہیں سہیں، آگ کے بلوچ آفیشل آدن کہ اب جب سونا چاہو تو سو جانا، ہم تو دیکھ رہے ہیں آپ کی لائف۔ بھرا تساں ایک گال کر کے مول گھن گن دے وے ساکوں، لیکن ہے کہ ساکوں بھی احساس ہے تو آرام دا اساں بھی خیال رکھنے سہیں۔ شاکر صاحب دی اردو غزل ایک سنو چاہ سیں کہ پیار جب سے مل گیا دنیا بری اچھی لگی، پیار جب سے مل گیا دنیا بری اچھی لگی، راس جینا آ گیا یہ زندگی اچھی لگی، پیار جب سے مل گیا دنیا بری اچھی لگی، راس جینا آ گیا یہ زندگی اچھی لگی، میں نے پوچھا آپ کو احساس ہے یا پیار بھی، میں نے پوچھا آپ کو احساس ہے یا پیار بھی، ہنس کے بولے آپ کی دیوانگی اچھی لگی، جس کی لگتی تھی بہاریں بھی خزاؤں کی طرح وہ چمن اچھا اور اس کی ہر کلی اچھی لگی، مال و زر نہ شکل و صورت پاس میرے کچھ نہ تھا، مال و زر نہ شکل و صورت پاس میرے کچھ نہ تھا، ان کو شاید صرف میری مخلصی اچھی لگی، کیا یہ سچ ہے چاہتے ہیں آپ مجھ کو جانے جاں، کیا یہ سچ ہے چاہتے ہیں آپ مجھ کو جانے جاں، چپکے سے جب مسکرائے خاموشی اچھی لگی، سلسلہ دیکھا ہے ہم نے یہ ازل سے دوستو، سلسلہ دیکھا ہے ہم نے یہ ازل سے دوستو، مرنے والوں کو وفا کی موت بھی اچھی لگی، گر گئے دنیا کی نظروں سے تو شاکر کیا ہوا، گر گئے دنیا کی نظروں سے تو شاکر کیا ہوا، ان کی نظروں میں رہے بس یہ خوشی اچھی لگی، ان کی نظروں میں رہے بس یہ خوشی اچھی لگی، پیار جب سے مل گیا دنیا بری اچھی لگی، راس جینا آ گیا یہ زندگی اچھی لگی۔ کمال لکھ دن سی شاکر شجابادی صاحب، بہت شوق نال جلے چھوٹے آسے بھی بہت شوق نال پڑھ دیا سی انہیں دن سی شاعری غزلاں ڈوڑے کافیاں ماہیے تے ہون تے ماشاءاللہ بعد گھرامے کو سنے دے بیٹھے ہیں سی۔ اچھا آدن سی کہ میں پیر عادل سے ہوں جناب، کبھی دیکھا ہے آپ نے، ماشاءاللہ بھرا پیر عادل کیڑی جا دے ہوئے، میں بھی پیر عادل کو جرسہ گزارے دوستیاں بابے نال۔ شاہین ویلاگ ٹی وی بھرا آدن سی سلام بھائی، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ بھرا، کمال مہربانی عاقب بھائی تونسا پیر عادل، بھرا میں پیر عادل کو جانداں تونسا تے بہوں پورتے تھی ویندے، تو پیر عادل اچ دس کے کیڑی جا دیں، میں بھرا کو ول مداخن ملدا انشاءاللہ تعالی۔ شاہین ویلاگ بھرا تارا بہت شکریہ تو تشریف گن کے آئے وے، بھالے چاہیں کہ بھرا پیر عادل جو کیڑی جا دسیں دے، پیر عادل نہرے پولے ایک بینک بھی ہے، بوہیڑ بھی ہے ایک جتھن لوگ وہ کیا کھیدن یاروں کو کیا آدن،
ताश भी खेदन उत्थां वालो गकड़ी नाल जड़ी खेदी है को क्या आदन अल्लाह ताला भला करे वो भी खेदन उत्थां बहुत चंगी नहर असीं एक दफ़ा धान गया से उत्थां दोस्तां ने इकट्ठे तारक साहब दा कलाम सी ऐ पागल दिल बेहोश ना थी जरा आप को झल कल आवे सी ऐ पागल दिल बेहोश न थी जरा आप को झल कल आवे सी कल सिजदा वादा करके गए चन मन कहदी गल कल आवे सी शल खैर होवे से थी सी खैर दा देहें बासों रस्ते मल कल आवे सी जाता अजां तारक अज तां वेंदा पए कल लासी कल आवे सी अजां तारक अज तां वेंदा पए कल लासी कल आवे सी तारक साहब सी माया नाज शायर पीरा दिल दे नाल ही एक बस्ती है एक कस्बा है सी शाह सदरदीन रहमतुल्लाह साहब भी बहु वड्डे वली उलाहन सी अल्लाह पाक उन्हें दर्जात बुलंद करे उन नगरी जो तारक साहब दा ताल्लुक है सी अच्छा सी आदन के पीर आदिल बाजार दे बिल्कुल करीब अदा मेरे घर नहर दे बिल्कुल करीब सी जे बिल्कुल सी हूँ नहर ते असां धावण अंदर रह गए सी जंदे बिल्कुल करीब तुआरे घर सी इत्थां एक स्कूल भी होंदा है सी ताकू मैं दसां अगर सही गा कैद में दस सगां पीर आदिल जे नहर कोलो खब्बे पासे जड़ी सड़की वेंदी है एक तो नहर दे नाल वेंदी है एक भी तले लाए वेंदी है एक स्कूल है उत्थां मोहतरम उस्ताद अब्दुल रहमान साहब प्राइवेट स्कूल ही पढ़ाने हैं कोई 2-4 महीने असां उन्हें दी भी शागिर्दी रह गया से उन दौर जेले असां जरा गाजी खान रहंदे आसे अच्छा शाहीन विला गार्डन से मैं जामपुर सिटी दा हां शहरी दे सिलसिले विच हाज़री कई है बिरा असां कोशिश इहा करने पे भी बिरा में को शायरी सुना सकूं लेकिन अज पहली दफ़ा लाइव स्ट्रीम करने पे सिस्टम पूरी तरह तैयार कोई नहीं बिरा में फरमाइश असां सोचा कि पूरियां करे सूं लाइव स्ट्रीम में कोशिश करे सूं ते इंशाअल्लाह ताला नेक्स्ट टाइम जेले भी असां हाज़िर थी सूं इरादा तो इहो है कि डेली 10 बजे हाज़िर थियूं ते चंगे तरीके नाल इंशाअल्लाह ताला हाज़िर थी सूं अच्छा आदम सिंह सरकारी स्कूल तो देखा होगा फिर सरकारी स्कूल कैसे देख सके केड़े पासे मुख्तसर टूर लगते रहेगा अच्छा सी वन मैन आर्मी आदम सिंह आपको पीर अदल के बारे में बहुत पता है कसम चवा गिनो सिंह इतना पता कोई नहीं जेड़ा जितना पता है बस उतना दसे से बाकी असां समझेंदे पे असीं तो आखूं असां कान पकड़ेंदे असीं कान पकड़ के ने तौबा करने कौन शरीर थींदे वेंदे वैसे तुसां खैर कोई गाल नहीं सी तुसां मालिक ही वैसे जो कुछ चाहो कर सकदे वैसे अच्छा आदन सिंह बिल्कुल वो सारा स्कूल हाँ अपना किराया पर दिया था अब हम उस्ताद अब्दुल रहमान की दुकान पर बैठे इत्थे बना सी बात तुंदा खन डाक खाना मिल गया ना सी उस्ताद साहब दा घर सी मेन रोड दे उत्ते है एक जा पता नहीं ना क्या है उच्ची जी एक दुकान है नाल झिक्की जी सड़क लांदी है अगो कस्सी आंदी है कस्सी दे नाल उस्ताद साहब दा घर है सी एक दफा गया से उस्ताद साहब को मिलण उन्हां दी खिदमत करन उत्थे सी शाकिर साहब दा कलाम सी मंगोड़ी दुआ मिल खान पवे मैं जागे आन मिले सां मंगोड़ी दुआ मिल खान पवे मैं जागे आन मिले सां जॾहिं खान को वापस घेना सां पिछ गाना आ छुड़वे सां ई शहर दे हर एक बंदे दा मुंह मिठा आ करवे सां ई शहर दे हर एक बंदे दा मुंह मिठा आ करवे सां हई खबर न शाकिर ससी को वंज रेत दी सेज मने सा हई खबर न शाकिर ससी को वंज रेत दी सेज मने सा अच्छा अर्ज इवें कि मेरा कुछ अरसा पहले गला भी बहुत खराब रह गए तो हुण
اتنا زیادہ علیں جڑا نا سی تھوڑے ہوں چچرے تھی ہوں پی گئے حالات یہ تھی گئے کیونکہ کافی دیر تھی گئی سا کو لائف اسپینڈ کریں گے. اچھا استاد صاحب آدم سی کہ ہوں اور ڈیرا غازی خان ہوتی گئے ماشاء اللہ بہت نائس پرسنالٹی ہم سیں استاد ڈیڑھا بھی کتا کو ایک لفظ دسیں دے بیسکلی طرح استاد ہیں لیکن استاد صاحب کو اساں بہت کچھ سیکھے بہت کچھ سیں. اللہ پاک انہیں کو سلامت رکھے انہیں کو خوش رکھے انہیں کو ترقی دے وے وہ علم دے ذریعے لوگوں کو جڑا نا روشناس کران دے رہے ہوئے لوگوں نا بھلا کرن دے رہے ہوئے. اچھا آدم سی کون ہے سزا دے بدلے جے کو جزا ملی لٹی ہوئی شے ہے کہ کو واپس ولا ملی کوئی ہے تاں پیڑے چ آ نکلے کوئی ہے تاں پیڑے چ آ نکلے شاہین ہے تھیندا بیت جے کر ہاں تھوڑا نیڑے کرنا پوسی سی کہ آدم کون ہے سزا دے بدلے جے کو جزا ملی لٹی ہوئی شے ہے کہ کو واپس ولا ملی کوئی ہے تاں پیڑے چ آ نکلے شاہین ہے تھیندا بیت جے کر ہے سوہنیاں کولوں کہیں کو وفا ملی. کمال لکھ دے ویسی ماشاءاللہ تساں. اچھا آدم سی کہ میرا شک تے تساں ول میرے نال سکول پڑھدے رہ جاوے نا بھرا میں جڑا نا اتنا نہیں پڑھیا بس کچھ عرصہ کہیں چکر جو استاد صاحب کی شاگردی آیا سے. آدم سی اب آپ ہمیں کب مل رہے تھے نا بھرا ہون تے فی الحال میں کوئٹہ سیٹل ہاں تے کافی مدت تھی گئی چکر نہیں لگا لیکن اگر کہیں حاضری تھی کہیں آئے تو انشاءاللہ تعالیٰ کو ضرور مل سو دس کے نہ ہو کہ انشاءاللہ تعالیٰ برا میں خدمت برا میں یا خدمتاں بھی کرے سوں برا میں کلو خدمتاں بھی کرے سوں انشاءاللہ تعالیٰ ضرور سیں. Everything you know is in your mind. اچھا آدم سہیں کہ تیرے نا دی جائیں جا شرط لگے دل ابڑ گد کر دھو دیں دے تیرے نا دی جائیں جا شرط لگے دل ابڑ گد کر دھو دیں دے جگ واقف نہیں تیری ذات کنوں تیرا ذکر شاہین روح دیں دے جگ واقف نہیں تیری ذات کنوں تیرا ذکر شاہین روح دیں دے. کمال لکھ دیں سے ماشاءاللہ تساں کوئی اپنی شاعری جڑی ہے نا اوندا ایک مجموعہ اکٹھا کرو انشاءاللہ تعالیٰ سامنے چینل تے بھی کوشش کرے سوں پبلش کروں تے اگر کوئی کتاب وغیرہ پبلش کر دینو تا ریکارڈ دا حصہ بن ویسی سی. ٹائم بہت زیادہ تھی گئے سی ول سوچنا بیٹھا ہوں کہ بھرا میں کو اجازت ہی نہ لیکن دل نہیں پیا دا لیکن مجبوری ہے جو ونجنا پوسی سونا سی ٹائم زیادہ تھی گیا وقت سویرے انشاءاللہ تعالیٰ نماز واسطے بھی اٹھنا ہوں دے کہ ہر کم دی معافی ہے لیکن نماز دی کوئی معافی کوئی نہیں. انشاءاللہ تعالیٰ سویرے پوری تیاری نہ لاؤ سوں بھرامے کی خدمت ہے بھرامے کو پوری طرح انٹرٹین کرے سوں جی میں آج سارے وطن وسیب دے بھرا کچھ سارے نال ٹکر گئے کچھ مل گئے میں کل بے مل ویسن پرسوں بے مل ویسن وسیب ود دیں اتھیں چینل دے اکٹھا تھی ویسے انشاءاللہ تعالیٰ. اچھا سونا سائیں تساں بھرامے دی اجازت دے نال میں نا چیز آسم علی اجازت گھندا پیاں. اللہ پاک تا کو سارے وسیب کو اپنے حفظ و امان وچ رکھے. میرے کولوں کوئی غلطی کوئی کوتاہی کہیں قسم دی بھی کمی بیشی تھی گئی ویسے میں معذرت چاہنا تارے کولوں اور اگر میرے کولوں غلطی کوتاہی تھی گئی ہے تساں دی نشاندہی کرے سو میں انشاءاللہ کوشش کرے ساں کہ دوبارہ وہ غلطی نہ تھی ویسے. خوش رہو خوش رکھو اللہ پاک تا کو خوشیاں دے سی انشاءاللہ تعالیٰ. Are you all my personal dreams? اچھا جانتا ہی دوست کمنٹ کرنے بیٹھن اور بہت دلچسپ کمنٹ کرنے بیٹھن کہ ہے آکے بلوچ فرمیدن سی کہ نہر کے کنارے ایک کھمبا ہے
کدے میں ہوں کھمبے دے نال رہنا تے کھمبے والی جیڑی گال ہے نا سی وہ اچھا آدن سی کوئٹہ کیڑی جگہ تے رہندے پے کوئٹہ سی میں سمن گلی دے قریب جڑا نا فیضی کلی ہے کلی اساں بستی آدے ہیں مطلب کھو سڈیندے ہیں اپنے علاقے سے لیکن اتھاں کلی سڈیندن سی گاؤں کو وستی کو انہیں تو محنت مزدوری کرنے سے ایسا غریب بندے ہیں اچھا ون مین آرمی فرمیدن سی کھمبے بہت مشہور ہیں لگتا ہے وہاں کے ہن سی گال دا جواب میں ہن کیا دے سکتا میں چپ ہوں شدید ترین چپ ہوں میں سید وقاص شاہ صاحب آخری ٹائم کے ساتھ جوائن کرنے کا نادن سی السلام علیکم بھائی جان کیا حال ہے اچھا میرا حال الحمدللہ بالکل ٹھیک ٹھاک ہے امید کریں ہیں کہ تساں بھی مست ڈانڈو سو اچھا شاہین ویلاگ فرمیدن سی برا میں دو کتاباں پبلش تھی چکے ہیں کمال ہے میں تو شاعری پڑھی ہے نا سی اور میں تہوں تاکوں سجیسٹ کی تھی کہ تساں مطلب کہ کتاب اپنی شاعری کا مجموعہ بنا کے کتاب پبلش کرو کیونکہ الفاظ دے چناؤ کے نے کافی ردیف دے ملاپ کے نے اور جیڑی بندہ گال کریں نا سی ان دے حدود اربا کو پتہ لگ ویندے کہ یار این بندے دے جڑا نا الفاظ جڑا نا او دل کو نکلے کہ تہاڈا ٹیلنٹ بہت عظیم ہے اساں قدر کرنے ہیں تہاڈے ٹیلنٹ دی اللہ پاک تاکو مزید ترقیاں دے وسیب دی خدمت کر سکو تساں اچھا میں جیلے سوچے نا کہ یار ہن بس کرے نا بندے ود ہوئے نا ہن چار کلو 5 تھی گئے ول 6 تھی گئے سے اچھا آدم سی واٹس ایپ پر آپ کو میسج کروں گا جواب تو دو گے نا بھرا میں واٹس ایپ پہ کوشش کریں نا کہ جواب دیں دوستیں دا تو انشاءاللہ آپ کو بھی ضرور جواب دے سوں غلطی کوتاہی تھی بھی ایسا انسان ہے شاکر صاحب دا کلام سے قربان کیواں انہاں زلفاں کو بے ریشم کو شرما کھڑ گئے قربان کیواں انہاں زلفاں تو جڑیاں ریشم کو شرما کر گن جویں بل پھلاں دی کھل کھڑ گئی میں جہ جا پیٹ بنا کر گن ایک گالوں اسنوں بھانجا نہیں جدا رخ محتاب تے آ کر گن اے شاکر دید دیاں عیداں دا چن بدلی وانگ لکا کر گن اے شاکر دید دیاں عیداں دا چن بدلی وانگ لکا کر گن محبوب سن ہووے سی تے لٹ بھی ہووے تے لٹ وت گل تے آ ونے تے سیانے آدن بھی انگلیاں چ سرکار تھیندے بھی بندہ این لٹ کو اپنے انگلی نال ہٹاوے نا شاکر صاحب بھی آدن بھی ایک گالوں اسنوں بھانجا نہیں جنا رخ محتاب تے آ کھڑی کٹھے ہیں سی کٹھے شاعر ان سارے وسیب دے صحیح فرمیندن سی شاکر صاحب دا بھی اڈوڑا سی کہ جڑے جیون وچ نہ یار ملے ہوں جیون کولوں توبہ جڑے جیون وچ نہ یار ملے ہوں جیون کولوں توبہ ہر روز جگر کو پھٹ لا کے نت سیون کولوں توبہ این بوتل غم دے داروں تو انج تھیون کولوں توبہ جندی مونج ہے شاکر مل پوے میری پیون کولوں توبہ جندی مونج ہے شاکر مل پوے میری پیون کولوں توبہ جلے یار مل گئے تو بات پیون پلاون دی چل ہو اصل مقصد تے سکون ہو گیا نا سکون انسان مختلف چیزیں حاصل کر سکتے عبادت کے نے محبت کے نے لوگوں کی خدمت کے نے جریہ وزاری کے نے ان دے بعد جہاں چیزیں سی وہ صاحب سیانے گئے ماشاءاللہ اچھا دن سی واٹس ایپ نمبر سوچا بھرا میرے چینل تے پہلے جہاں بھی ویڈیوز اپلوڈ تھی چکے ہیں انہیں دے وچ رائٹ سائڈ تے ہوتے اگر تساں دیکھو میرا ایک واٹس ایپ نمبر اویلیبل ہے تساں اون تے میسج کر سکتے ہو میں کو اچھا بھرا دن کہ جناب لگ دے عشق وچ چوٹ کھادی ودے گئے بھرا میں تے آدھا جیڑا بندہ جڑے بندے عشق نہیں کیتا نا سی جڑے بندے محبت نہیں کیتی نا سی وہ بندہ نہیں تھی سکتا کیونکہ انسان اللہ تعالیٰ دا دل بنایا ہی خاطر ہے
محبت واسطے دل بنے سی، اور بندہ سونا کوجھا امیر غریب ہر بندہ کہیں نہ محبت ضرور کرنا سی۔ اے ان دی خوش قسمتی کہ وہ محبوب کو حاصل کریں دے نہیں کر سکتا، کیڑی حد تک ویندے کیڑی حد تک نہیں ویندا، محبت ضرور کیتی ہے ہر بندے نے۔ اچھا دن سی سارے چینل دا ضرور وزٹ کرو سو بھرا، ضرور میرے چینل دے اوتے بھرا جیڑا بندہ بھی کمنٹ کرے تے میں ایک تو کمنٹ دا جواب دینا، اس دے بعد کوشش کرنا کہ میں ان دے چینل دا وزٹ کر کے دیکھاں کہ بھرا کنجا کام کرنا چاہنا ہے۔ انشاءاللہ تورے چینل دا بھی ضرور وزٹ کرے سو، بھرا ہی وے اپنے وسیب دے ہی ویسے۔ اچھا محترم عرض ایویں ہے بھئی اجازت گھنجے اساں بلا شروع تھی ویندے، کہیں ویلے کھمبا ویندے، کہیں ویلے نہر آ ویندی ہے، کہیں ویلے پل آ ویندے، تے اج تیار کہنا آسے پوری تیاری نال نہیں سی آئے، میں تے کہ 1 منٹ میں چلے گا 2 منٹ چلے گا ادا مائک دی سیٹنگ کر گیندا، آواز دی سیٹنگ کر گیندا، سٹریم دی سیٹنگ کر گیندا، اون دے بعد دوستیں کو مطلب آگاہ کر کے نے کہ یار میں ایک کاوش کرنا پیا، میرا ساتھ دے سو، میرے نال رہ سو، تو وال انشاءاللہ تعالیٰ ان چیز کو کنٹینیو کرے سو۔ لیکن آج پہلے دن ہماری میں کو اتنا اچھا ریسپانس ملے تو سن میرے نال رہ گئے کہ روح نہیں آدھا پیا ہے، لیکن مجبور یہ بھی رہا بننے ہر بندے ٹور بننے اسیں ٹور بننے تسیں ٹور بننے سن، بس کوشش کیتی کرو بھائی دوستیں واسطے وسیب واسی واسطے کچھ چنگا کرنا۔